السلام علیکم، کیا حال ہے ویورز؟ ٹھیک ہے، یقیناً آپ سب ٹھیک ہوں گے۔ اور 10 محرم کی وجہ سے میں نے کوئی ویڈیو نہیں بنائی، کیونکہ بہت بڑے دن تھے، بہت سوگ کے دن تھے، تو میں نے سوچا کہ چلو ابھی بنا لیں۔ اور اس وقت میں ایئرپورٹ پر ہوں، ویٹنگ ایریا میں، اور ساتھ میں ہم لوگ بیٹھے ہیں اور بات شات کر رہے ہیں، اور ساتھ ہی میرا دل کیا کہ میں آج آپ سب سے بات کروں، ہیلو ہائے کروں، اور آ کے میں آپ کو بتا سکوں میں کہاں جا رہی ہوں۔ ابھی ہم بس ویٹنگ ایریا میں بیٹھے ہوئے ہیں، ہم لوگوں نے ابھی پلین میں جانا ہے۔ جاتے ہی آگے کا جو ہے چیز وہ میں آپ کو دکھاؤں گی۔ اور ایک آپ کو چڑیل دکھاتی ہوں، یہ دیکھو، یہ باندری ہے۔ یہ دیکھیں، یہ دیکھیں، یہ آپ کو کارنر میں نظر آئے گی۔ یہ دیکھ، کوہنی ورگا منہ ایہدا تے ہسی جاندی۔ ایہہ ہن منہ لکان ڈئی، ایہدا منہ ویکھن دے لائق نہیں ہے تے منہ لکائی جاندی ہے۔ ایہہ ویکھو گائز، ایہہ لو، ایہہ ہن منہ توں ہتھ چک۔ او باندریے، تیرا منہ ویکھ لے، کھچ کے وٹا ماریا ہوندا اے۔ ایدھر ویکھ۔ اچھا، گلاں انج کرن ڈئی اے کہ پتہ نہیں کنی کو پھنے کھاویں تے ہن زبان ہی نہیں کھل رہی۔ گائز، انج دیاں ہوندیاں نیں ڈھلیاں مائیاں، ایہناں کول ہوندا کچھ نہیں تے گلاں بہت کردیاں نیں، بہت کردیاں نیں۔ ایہناں منہ ویکھ لو، کھچ کے گلیل چ وٹا پا کے سٹیا ہوندا اے۔ تے بغیر مسواک کیتے دند کڈھدیاں نیں۔ ہاں، بغیر مسواک کیتے دند کڈھدیاں نیں۔ ایہہ گل ایہہ میری دوست نے کیتی گئی۔ ایہہ لے، ایدھر کنے کی؟ میں کہیا بغیر دند صاف کیتیاں دند کڈھدیاں نیں۔ زبان اینی ہوندی اے تے چلاندی اینی۔ ایہہ گل اے، اوہ زبان دیاں کاریگریاں۔ ٹھیک اے، تے گائز، تے میرے دسن دا مقصد ایہہ سی کہ میں جا رہی ہاں آؤٹ آف کنٹری، لیکن تہاڈے واسطے سرپرائز اے۔ شریکو، تسی سڑو۔ ایہہ وی دسو نا، نال تسی برگر وی کھادا اے۔ شریکو، برگر وی میں کھادا، تسی سڑو۔ شریکاں نوں اگ لانی، جو مرضی ہو جائے، سڑ جاؤ، بھج جاؤ، اللہ نے مینوں جو عزت دینی اے نا، اوہ دینی دینی۔ دے کے رہنا۔ میں بڑے لوکاں نوں ویکھیا کہ حسد کردے نیں اور پیٹھ پچھے بہت گلاں کردے نیں۔ اینی اوقات ہوندی نہیں ایہناں دی تے گلاں بہت کردے نیں۔ تے الحمدللہ مینوں اللہ نے اودوں وی عزت دتی سی، اج وی عزت دے رہیا اور دیندا رہوے گا۔ اور آمین۔ سڑن والیو، تسی سڑو۔ ویکھو شریکو۔ سڑنا نہیں، نال کھلو کے فوٹو کھچا لینی اے، سڑنا نہیں۔ ہاں، ویسے سیلیبرٹی ہاں تے سیلیبرٹیاں نال تے بندی اے نا پکچرز۔ تے بس میں سوچیا کہ چلو نال اک چھوٹا جیہا ولاگ ہو جائے تے ولاگ چ تہانوں پتہ لگ سکے کہ میں کی کر رہی ہاں اور کتھے میں۔ تے I am sorry دوستو، ایہہ دیکھو، ایہہ وی میری فرینڈ اے، ایہہ بڑی اچھی اے، ہسدی بہت گھٹ اے۔ نہیں کہندی میں بہت بری، نہیں، اور ایہہ بہت اچھی اے، ویری ویری نائس۔ ہسدی بہت گھٹ اے لیکن بہت اچھی اے۔ ایہہ ویکھ لو، ایہدے چ وی نا کسے ٹائم منڈا آ جاندا جے تے برا نہ منانا کہ پتہ نہیں کی اے تے کی نہیں۔ تے بہرحال ایہہ دیکھ لو، اسی ایئرپورٹ تے ہاں۔ نہیں، کی اے نہیں؟ اوہ کہندی، "باجی، میرے منہ تے چھڈواں کیمرہ مار۔" چھڈواں کیمرہ مارا لیا ایدھر۔ اچھا تے دوستو، ایہہ سرپرائز اے۔ میں جتھے جا رہی ہاں، تہانوں انشاءاللہ اپڈیٹ نال نال دیندی رہواں گی تے تسی مینوں اپنی دعاواں چ یاد رکھنا۔ تے بہت زیادہ محبت پیار دے نال ہمیشہ مینوں لائک کرنا اور لائک، کمنٹ، شیئر وی کرنا، کیونکہ میں تہانوں اینیاں اینیاں سوہنیاں پریاں دکھائیاں، ایہناں اک نوں چھڈ کے۔ تے باقی تہانوں جہاز دا وی وزٹ کرانے آں، تے تسی سانوں دسنا اے کہ تہانوں میرا سفر کیسا لگیا اور ویڈیو کیسے لگے۔ پلیز ویڈیو نوں دیکھیا کرو، لائک، کمنٹ، شیئر کریا کرو، ٹھیک اے؟ اگے تہانوں دکھانے آں تے ملنے آں بریک دے بعد۔ ہاں جی، welcome back دوستو، کی حال اے؟ ٹھیک ٹھاک او؟ تے اسی جہاز چ آں فائنلی۔ ایہہ دیکھو۔ جہاز دا سفر کیتا اے کہ میں سوچیا وی نہیں سی۔ تسی سوچو کہ جہاز چ کھانا وی نہیں اے ٹکٹ دے نال۔ ٹی وی خریدو، چائے وی خریدو، مطلب کافی، چائے جی، مطلب اوہدے وی تسی پیسے پے کرنے نیں، بریانی دے وی پیسے پے کرنے نیں۔ اور اوہ پیسے ماشاءاللہ اینے نیں کہ تسی پاکستان چ تقریباً 50 بندیاں دی بریانی بنا لو۔ کیوں جی؟ صحیح کہہ رہی ہو۔ مزہ آیا؟ 3000۔ اچھا، 3000 کی اتنی سی پلیٹ چاولوں کی۔ بریانی کی 3000 کی۔ ٹھیک ہے، اور اتنی سی بوتل پانی کی۔ کتنے کی؟ 1000 روپے کی۔ ہاں جی۔ اچھا، تو آپ کو جب بریانی آپ نے لے لی تو کھائی تو کیا لگا؟ مجھے ایسے لگا کہ میں آسمان میں چکر لے رہی ہوں۔ اور تقریباً انشاءاللہ ہم اب کچھ ہی دیر میں اپنی منزل میں پہنچ جائیں گے۔ وہ جو سرپرائز تھا کہ میں بتاؤں گی، وہ بھی آپ کو بتاؤں گی انشاءاللہ۔ تو کافی جگہ پہ وہ فلائٹس میں ویڈیوز نہیں بنانے دیتے، تو تھوڑی دقت ہو جاتی ہے، اس لیے تھوڑا سا ٹھہر کے میں نے بنائی۔ یہ بیٹھی ہوئی ہیں جناب۔ باہر کا ویدر جو ہے وہ اچھا ہی ہوگا۔ چلو دکھاؤ۔ یہ دیکھو۔ ناظرین، آپ دیکھ لیں۔ جہاز۔ صرف وائٹ وائٹ ہی نظر آئے گا۔ اوہناں نوں کہو جنہاں نے نہیں ویکھیا نا کدی، اوہ ویکھ لین اوہدے پارک۔ جنہوں نے کبھی نہیں دیکھا، وہ بھی دیکھ لیں، لیکن یہ تو ہو نہیں سکتا کہ کسی نے نہ دیکھا ہو۔ نہیں، مطلب جنہاں نے سیر نہیں کیتی۔ یہ لیں ناظرین۔ ادھر میرے ول کر۔ ناظرین، یہ دیکھیں، میں نے یہ پہنا ہوا پینٹ شرٹ اور ایک یہ بیگ ہے، ایک یہ بیگ ہے اور وہ بھی بیگ کا۔ جیہڑی پانی دی بوتل سی، اوہ ایہہ سی۔ اوکے۔ وہ دوسری دکھا۔ اور دوسری اک تے دوجی دی دھی اے تے پتر جو وی۔ ایہہ دیکھیا نا، ماں دے نال دھی وی۔ تے ایہہ اور ایہہ، چلو مینوں فرسٹ ڈے تھوڑی دیر پہلے ملی فری۔ سر، اف، میں تہانوں دسدی ہاں، میرا دل کر رہیا میں جدوں باہر نکلاں، میں ایہناں نوں بٹے ماراں، دوروں گندیاں گندیاں گالاں کڈھاں۔ میں، تہانوں نہیں پتا گندیاں کچیچیاں، میں نہیں سی کجھ کرنا چاہ رہی۔ ایہہ نہیں، ایہنے کہیا جی مینوں بھکھ لگی، مینوں بھکھ لگی۔ ایہنوں تے جتھے جو مرضی کھوا دے۔ باجی، مینوں ہن اوہ، میں اینی کو رجی ہوئی ہاں نا، تقریباً ہن مینوں کوئی پیسیاں دا کھانا کہے گا تے میں تے 3 دن نہیں کھاواں گی۔ 3 دن نہیں کھاوے گی، حد ہوندی اے ویسے۔ گائز، تسی دسنا کس کس انسان نے اس فلائٹ سفر کیتا اے کہ جتھے نہ کھانا اے، نہ پانی، صرف تسی جو چیز وی خریدنی اے، اوہ صرف اور صرف تسی پیسیاں دی خریدنی اے۔ 20، 25 درہم، 25 درہم دی تسی بریانی خریدنی۔ ٹی 30 درہم۔ ایہہ ہے 30 درہم دی بریانی اور ٹی تقریباً 25 درہم دی چائے۔ اوکے، ماشاءاللہ، اللہ ایہناں نوں نا غش پاوے، مر جان۔ اللہ ایہناں نوں بوٹیاں لواوے۔ گائز، سنا تے نا بس گزر گیا سفر۔ ویکھو، سڑو شریکو سڑو، اگے تہاڈے چوسی امبی ورگے منہ ہو گئے نیں، مرو کہ تہاڈے منہ نے بجلی کندھ جی ماری ہوندی۔ اینج دے وچ میرے شریک وی بڑے نیں جیہڑے نا بڑے منہ۔ اوہ جنہاں دے سڑے منہ دے چوسنی طرح، اوہ شریک سی تیرے؟ آہو۔ اچھا۔ نہیں تے ہور کی سی؟ تے شریکو، کی تہاڈا منہ اے، جیویں بلی نے چیونگم کھادی ہوندی۔ باجی، تینوں تے کچھ کہنا نہیں آندا۔ اللہ کرے تہاڈے سر چ چٹیاں جوواں پین۔ ایہہ وڈی گل نہیں؟ بہت وڈی گل اے بھئی، چٹیاں جوواں پین۔ مر وی، دیکھ تے سہی۔ کی ویکھ تے سہی، کی سنیا جے؟ چٹیاں جوواں۔ ایہو جیہے بندیاں نوں چٹیاں جوواں نہیں، سنڈے کٹے پینے چاہیدے نیں۔ تے دوستو، اسیں اجے جہاز چ ای آں، انشاءاللہ جس طرح اترنے آں، اگر تے ایئرپورٹ تے ایہناں نے سانوں ویڈیو بنان دتی تے انشاءاللہ ضرور بناواں گے بفضل خدا۔ اور دیکھتے رہنا میرا اور اپنا چینل عالیہ چوہدری آفیشل۔ تے تہاڈے ڈھیر سارے پیار محبت دا شکریہ۔ اللہ پاک تہانوں اپنے حفظ و ایمان چ رکھے، سلامت رکھے۔ ایہہ لو، ویکھ لو۔ ہم لوگ کھڑے ہوئے ہیں امیگریشن پہ۔ ہم لوگ جی سامان کا ویٹ کر رہے ہیں، بس ابھی آ جانا ہے۔ یہ دیکھیں۔ وہ تو نہیں آ گیا تیرا بیگ؟ دیکھتی ہوں۔ لگدا تے ہے نہیں۔ بس دوستو، لگیج لے کے نا، سارا سامان لے کے تے باہر جانے آں، فیر تہانوں دسدے آں کہ کی بنیا کی نہیں۔ تے انشاءاللہ تھوڑی دیر چ اسیں اپنا ولاگ ختم کراں گے۔ بس مینوں باہر دا ویدر تہانوں دکھا لین دیو، ٹھیک ہے۔ لو ناظرین، میں اپنے واسطے بندہ پسند کر لیا اے تے ایہہ وے میرا بندہ، ٹھیک ہے جی۔ اسیں جدوں ایئرپورٹ تے اترے تے ایہہ سٹیچو سی، تے میں نا سوچیا اک پتھر نال دل لا لو تے بہتر اے۔ السلام علیکم جیجا جی۔ جیجا جی نوں کہو۔ کیا کرنا؟ السلام علیکم جیجا جی۔ ایہہ لے، کہہ کہہ۔ داڑھی ہتھ لاواں؟ ہائے۔ نہیں، فیر جے مکے تے ہور نہ لا لئیں، تیری ورگی اچانک لا وی دیندی ہوندی۔ چلو جی۔ بھائی جیجا ساڈا اپنا، جتھے مرضی ہتھ۔ ساڈا اپنا جیجا اے۔ تے ناظرین، ایہہ دیکھو میری ٹرالی، میرے بیگز، تے اسیں جا رہے آں باہر نوں۔ تے اسیں انشاءاللہ تھوڑی دیر چ ویڈیو اینڈ کراں گے، ٹھیک ہے میرے دوستو۔ تے ویڈیو نوں لائک، کمنٹ، شیئر کرنا اور مینوں اپنے پیار محبت نال یاد رکھنا۔ تے لو دوستو، اسیں اپنی منزل تے پہنچ گئے آں تے تہانوں باہر دا نظارہ وی دکھا دئیے۔ ایہہ دیکھو، عوام کھڑی اور بہت بہت گرمی ہے، بہت بہت گرمی ہے۔ دعاواں چ یاد رکھنا تے مینوں ہمیشہ اپنے دل چ رکھنا۔ انشاءاللہ جلدی ملاقات ہوئے گی پاکستان۔ تسیں میرے اپنے ہو اور میری یوٹیوب فیملی ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، اپنے ایمان چ رکھے۔ اور میں پردیس چ آں تے پردیس چ میرے واسطے دعا کرنا، کیونکہ پردیس رہنا کنا مشکل اے، اوہی جاندے نیں جنہاں دی اولاداں، بیٹے، بچے پردیس نیں، اور جنہاں دے بیٹیاں، بچے جنے وی پردیس نیں، اوہی جاندے نیں کہ اوہ پردیس چ اپنی زندگی کس طرح گزاردے نیں۔ لیکن اپنی فیملی نوں پروٹیکٹ کرنا وی ساڈی ذمہ داری اے، فیملی نوں سنبھالنا وی، ٹھیک اے۔ تے دوستو، مینوں دسنا تہانوں ایہہ ویڈیو کیسی لگی، تے ملنے آں نویں اگلی ویڈیو دے نال۔ اللہ حافظ۔